کی حال اے؟ سجنو تے مترو تے بیلیو، ٹھیک ہو؟ تے سجنو تے مترو بیلیو، اج اسی آئے آں ایتھے بابا جی ہوراں دے کول۔ تہانوں پتہ پنڈ دے وچ لوکی کی کردے نیں، کنک لیاندے نیں، کنک لیا کے اس توں بعد فیر صاف سوف کر کے، سارا کجھ کر کے تے چگدے نیں، چگ چگ کے اوہنوں رو روٹ کردے نیں، سارا کجھ کر کے مطلب پینھ پونھ کردے نیں، سارا کجھ کردے نیں۔ تے فیر لیاندے نیں، فیر لیاندے نیں ایہہ مشین تے، ایہہ مشین تے لیاندے نیں، مشین تے لیا کے ایہہ ویکھو بابا جی دی مشین اے، ایہہ مشین اے، بابا جی ہوری پیہندے پئے نیں۔ اس توں بعد بابا جی ہوری پیہندے نیں، بابے جی ہوری پیہہ کے، اس توں بعد بابے جی ہوری پیہہ رہے نیں۔ ٹھیک اے، فیر بابے جی ہوری اپنی مزدوری وغیرہ لیندے نیں، سارا کجھ کردے۔ اوہ فیر پیہندے نیں بابے جی ہوری، پیہہ کے تے اس توں بعد فیر تول کے لوکاں نوں دیندے نیں، دے کے تے فیر لوکی پیسے کھاندے نیں۔ تے شہراں دے وچ لوکی بس آٹا پیا ہوندا اے، فیکٹریاں وچ لے آندے نیں، لیا کے کھاندے رہندے نیں۔ تے شہری لوکی، شہر جیویں نیرا بس اوہ ہی اے۔ سمجھ لو نیری قیمت دے کے آٹا دیندے نیں، سچا آٹا۔ اور کل سنیا میرپور دے وچ اک بندہ سی، اوہ آٹا لیندا لیندے نا، تے عوام اینی سی غریب، اینی عوام غریب سی، آٹا لیندے لیندے ہی اوہ غریب مر گیا، عوام دے پیراں تھلے آ کے مر گیا۔ تے اوہنوں کوئی چکن جوگا ہی نہیں اے، بس لوکی آٹا اپنا لیندے پئے نیں۔ لوکی اپنا آٹا لیندے پئے نیں، بس اپنا کم کردے پئے نیں، کسے نوں اوہناں نوں پرواہ ہی کوئی نہیں اے، لوکی کی کردے نیں۔ تے کہن دا مطلب ایہہ وے، لوکاں نوں بس اپنے ڈھڈ نال غرض اے، اگر اپنے ڈھڈ چ کجھ آندا پیا ٹھیک اے، نہیں آ رہیا تے فیر کی کرن لوکی؟ لوکی فیر ایہہ چوریاں، ڈاکو، فیر ایہہ ہی کرنا سارا کجھ۔ ساڈی عوام اینی بے روزگار اے نا، کی دسیے تہانوں۔ عوام ساڈی بالکل بے روزگار اے، کاروبار ہے کوئی نہیں، کجھ وی نہیں ہے، لیکن فیر وی عوام نا بڑی تنگ اے اندر۔ اور حکومت آ گئی اے، حکومت عوام نوں ہر چیز ودھائی آندی اے، ودھائی آندی اے۔ کوئی شے نہیں چھڈی جیہڑی ایہناں گھٹ نہیں ہوندی۔ ہر چیز دی اسمان ہوندی پئی۔ ہاں جی، اس توں بعد چلو جی، میں بابے جی کول پچھنے آں تے بابے جی کول پچھنے آں کی حساب کتاب تے مطلب کنے روپے کلو آٹا اے یا کی کنے روپے کلو وک رہیا۔ ہن تے لوکی شہر وچ نیں، شہر دے وچ لوکی آندے نیں، ایتھے آ کے بس آٹے دی توڑی لیندے نیں تے لے جاندے نیں۔ 3 دن کڈھدے نیں، 4 دن کڈھ کے اس توں بعد فیر روزانہ لے کے کھاندے رہندے نیں۔ تے بابے جی دے کول آیا، اسی آٹا لے کے آیا واں، تقریباً کنک لے کے آیا واں، 2.5 کلو ہوئی اے۔ تے ایہہ بابے جی ہن تول کے دیندے پئے نیں، تولدے پئے نیں، تول کے تے دین لگے نیں وچ۔ بابے جی تولن لگے۔ بابا جی نے لین پا کے۔ بابا جی رکھو۔ آ گیا، 2.5 کلو آٹا سی۔ 25 کلو اے۔ ایہہ 25 کلو دا وٹا اے۔ صحیح اے، پورا پورا ہو گیا۔ اچھا، اس بارے میں کہیا کلو آٹا پاؤنا نہ پڑے۔ کوئی گھٹ ودھ نہیں، پورا پورا ہو گیا، پورا 2.5 کلو ہو گیا۔ اجے اوور چھڈیا پورا۔ اچھا بابا جی، کنے روپے کلو آٹا دیندے جے؟ آٹا کنے روپے کلو دیندے جے؟ یار، آٹا تے اگے تے 130 سی۔ اچھا۔ تے ہن ودھن لگا۔ ہن ودھ گیا؟ ودھ جائے گا، ویکھو، کنک لیاؤنی اے کل یا پرسوں۔ 35، 40 تک لوکی ویچن ڈئے۔ اوہ کنک کی حساب وک رہی؟ من کنے روپے من وک رہی؟ کنک میرے حساب نال نا، اگے تے آہ تے بڑی مہنگی دیندا۔ اچھا۔ دیکھو کی بندا، میرے یا پرسوں لین جانا۔ صحیح اے۔ اوہ کی 4000 توں من اے، کنے توں من اے؟ بڑے دن ہو گئے نیں، آہ ٹھنڈ کر کے میں باہر نکل ہی نہیں گیا۔ صحیح اے۔ بابے جی ہوراں دے کول پیا لیا۔ تے ایہہ بابے جی ہر چیز مہنگی ہونی چاہیدی، ایہہ نہیں ہونی چاہیدی۔ ہاں جی، بابا جی، ایہہ دسیا ذرا کی کی شے مہنگی ہو رہی اے؟ ہیں؟ کی کی شے مہنگی ہو رہی اے؟ میرا مطلب کھان پین دیاں چیزاں رہن سستیاں۔ اچھا۔ تے بندے نوں مہنگائی معلوم نہیں ہوندی۔ ہاں جی۔ ہاں جی نا، نان ویکھ کتھے لے گئے نیں، 25 روپے دا اوہ وی۔ نکا جیہا۔ صحیح اے۔ تے آہ کیہڑی دوجی، ایہہ کینہدا قصور اے؟ ہیں؟ ایہہ کینہدا قصور اے؟ قصور حکومت جیہڑی نا بیٹھی اے نا، اوہ کردے نیں۔ صحیح اے، بس حکومت دا ہی قصور اے۔ بنا لا، بنا لا۔ ایہہ حکومت دا ہی قصور اے تے ہور وی کسے دا؟ ویکھو یار، جیہڑا عوام دے حق چ نہیں۔ صحیح اے۔ تے ایہہ کی حساب کتاب اے؟ ایہدا کی حساب کتاب؟ اوہ 24 کلو ہوندے نیں، فیر تے پورے 200۔ اچھا۔ صحیح اے۔ چلو، ایہہ بابے جی ہوراں دے کول لے کے آئے آں کنک، تے کنک بابے جی ہوراں دے کول پیا لیا۔ تے ایہہ بابے جی ہر چیز مہنگی ہونی چاہیدی، ایہہ نہیں ہونی چاہیدی۔ ہاں جی، بابا جی، ایہہ دسیا ذرا کی کی شے مہنگی ہو رہی اے؟ ہیں؟ کی کی شے مہنگی ہو رہی اے؟ میرا مطلب کھان پین دیاں چیزاں رہن سستیاں۔ اچھا۔ تے بندے نوں مہنگائی معلوم نہیں ہوندی۔ ہاں جی۔ ہاں جی نا، نان ویکھ کتھے لے گئے نیں، 25 روپے دا اوہ وی۔ نکا جیہا۔ صحیح اے۔ تے آہ کیہڑی دوجی، ایہہ کینہدا قصور اے؟ ہیں؟ ایہہ کینہدا قصور اے؟ قصور حکومت جیہڑی نا بیٹھی اے نا، اوہ کردے نیں۔ صحیح اے، بس حکومت دا ہی قصور اے۔ بنا لا، بنا لا۔ ایہہ حکومت دا ہی قصور اے تے ہور وی کسے دا؟ ویکھو یار، جیہڑا عوام دے حق چ نہیں۔ صحیح اے۔ تے ایہہ کی حساب کتاب اے؟ ایہدا کی حساب کتاب؟ اوہ 24 کلو ہوندے نیں، فیر تے پورے 200۔ اچھا۔ صحیح اے۔ چلو، ایہہ بابے جی ہوراں دے کول لے کے آئے آں کنک، تے کنک